تو وہ کیڑا غیرت مند فقیر ہے پتہ ہے؟ شاہ جہان جنہوں نے ملن آیا قادری بابا شاہ جہان ملن آیا آپ نو تے آپ کوٹھے تے چڑھ گئے تے باہر دربان کھڑا کر دیتا انہوں نے کہا انہوں اندر نہیں آن دینا اس ویلے تے بادشاہ آئے ہو جاتا نہیں سن نہ ہوندے جنہوں نے خاتم النبیین نہیں سی پڑھنا آندا اس ویلے پڑھے لکھے بادشاہ ہوندے سی اور تھلے جدوں انہوں پتہ چلیا نا حضرت اتے چلے گیا دربان کھڑا کر دیتا تے تھلو نے کیا درے درویش دربان عبایت انہیں کہا وہ بھی کوئی درویش ہوندا کہ جے دروازے ہوتے چوکیدار کھڑے ہون اے کی ہویا تو چنگا درویش ہے انہیں تھلو یہ شعر پڑھیا حضرت میاں امیر نے ہوتے سن کے فرمایا ببایت تاکہ سگے دنیا نہ آیت فرمایا نہیں درویش دے دروازے ہوتے دربان ہونا چاہیے تاکہ دنیا دا کوئی کتا نہ آ جائے یہ او فقیر ہے پھر آپ تھلے آئے انہیں منتہ کیتیاں آپ انہیں کہا جناب مل ہی لو زیارت ہی کرا لو تھلے آیا تو دو زانو ہو کے بیٹھ گیا اتنی دیر آپ دے کول آپ دا ایک مرید آیا انہیں سونے دا نا ایک سکہ پیش کیتا سونے دا نظرانہ پیش کیتا اپنے پیرانو حضرت میاں امیر نو جب آپ ان مرید نے سونا دیتا نا تے کانی جی آنکھنا اینج کر کے نا شاہ جہان ویکھیا کیوں جی این جدوں نے کہانی جی آکھنا ویکھیا تے اقبال کلندر لاہوری بولو مریدا او اے سونا بادشاہ نو دے دے بھاویں نے بادشاہی کباب پائی ہوئی لیکن یہ دی بھوک اجے اندروں نہیں گئی